الحمد للہ الحمد للہ رب العالمین والعاقبۃ للمتقین والصلاة والسلام على رسوله الكريم وعلى اما بعد فاعوذ باللہ من الشیطان الرجیم بسم اللہ الرحمن الرحیم قل لا اسألكم علیہ اجرا الا المودۃ فی القربى صدق اللہ مولانا العظیم خدا کا دین خدا کا دین بچانا حسین جانتے ہیں خدا کا دین خدا کا بچانا حسین جانتے ہیں تین وری تساں سارے آکھنا ہے حسین جان بولو حسین جان حسین جانتے ہیں بولو حسین حسین جانتے ہیں بولو حسین جانتے ہیں جانتے ہیں
بولو حسین حسین جا کہاں کہاں ہیں دیوان حسین کہاں کہاں ہیں دیوان حسین کہ نریا کو حسین جان ہاں جانتے ہیں حسین منو حدین خدا کا دین بچانا حسین جانتے ہیں حسین جانتے ہیں تو رو بار بولو حسین قبلہ عالم والے دے بولو حسین حسین جان کٹھے سٹ کے شعر سنو حسین جان حسین نہیں جی نہیں بھائی جڑا عقیدہ ایسی بیٹھے ہیں حسین مولا جان دے ہو بولو حسین حسین جانتے ہیں حسین خدا کا دین خدا کا دین بچانا حسین جانتے ہیں یزیدیت کو مٹانا حسین یزیدیت کو مٹانا حسین بندے یار بہنے بندے یار میرے بہت ہی لاڈلے اور پیارے پیر طریقت پیر سید مزمل حسین شاہ صاحب سارے ساتھی ہر سال بڑی عقیدت نال شہدائے کربلا سیدنا امام حسین علیہ السلام دے ذکر دی محفل دا اہتمام کیتا جاندہ آج اسی آپ ہی سارے کٹھے ہوئے ہیں جی پہلے تقریر کیتی پتر نے پھر تقریر کیتی بھتیجے بھی تے پتر بھی جی عزیزم سید علی حسین شاہ صاحب عزیزم سید برہان حیدر شاہ صاحب
ادو پہلے سید عثمان حیدر محمد عثمان صاحب بڑے بڑی ہستیاں حضرت پیر طریقت سید توکل حسین شاہ صاحب، میرے بہت ہی پیر طریقت پیارے سید طیب حسین شاہ صاحب ماشاءاللہ فیصل صاحب، ایک اور بیٹھا وہ نام نہیں میں لینا، کہ میں بھی کوئی مہمان بن کے نہیں ہوں، تمہیں پتہ ہے سارے نے۔ میں خوش ہو رہا تھا جتنے کچھ تہوار ویکھاں بھتیجیاں دا پتراں دا بھنیویاں دا، میں خوش ہوں بھی یا اللہ تیرا شکر ہے، پڑھ گئے نے حکے پہ دیندے نے کمی نے مدینے والے نے، اللہ تواڈے بھی کاروبار عمر رزق بچیاں پتراں تھیاں تے کرم کرے تے اللہ میرے ظاہر ہے یہ نویں نویں منڈے پڑھے چوکھے نے، میں تے ایک وائز آنا تے میں کوئی بڑی سادی دی اج گفتگو کرنی ہے، بہت ہی سادی، اور میرا دل ہے کہ کربلا دی شام بیان کراں، شہادت تو بعد کی ہویا ہے، اس واسطے حبس دے دل نے ڈاکٹران دی ہدایت دے مطابق میں تقریر نہیں کر سکتا، اے دی موڑ نہیں سکتا جی، اے جڑا ہوندا نا یاری دا رشتہ اے بھی چوکھا ڈاڈا ہوندا، اللہ تواڈے سارے لاؤنا قبول فرمائے۔ میں ویکھو نا ایک واقعہ تو تقریر دا آغاز کر لگا، ایک واقعہ تو تقریر شروع ہے تساں توجہ کرنی، ایک سید زادی، میں کوئی ترجمہ نہیں کیتا، کوئی استدلال نہیں کیتا، کوئی جو میں بیان کرنا ہونا جو ان دی تقریر نہیں کرنی، انہاں بہت کچھ بیان کیتا ہوئے گا ایسے، میں چاہنا کہ آج بڑی سادی جئی گل کر کے شہداء کربلا دی بارگاہ پہنچ جائیے تو ساڈی حاضری قبول ہو جائے۔ سمرقندی ایک سید زادی، ہن تسی بولنا ہے سمرقندی ایک سید زادی، اے نبی کریم صلی اللہ علیہ وآلہ وسلم دے وصال مبارک تو کچھ 7-8 صدیاں بعد دی گل ہے، کتاباں چ موجود ہے، 7-8 صدیاں بعد دی گل، ایک سید زادی وہ بیوہ ہو گئی، ہن سیداں نوں صدقہ تے لگدا نہیں، زکات تے لگدی نہیں، خیرات تے لیندے نہیں، انہاں نوں تے کسے دینا ہے کہ خون رسول سمجھ کے نذرانہ ہی دینا ہے، ٹھیک ہے؟ چلو چھوٹا جا اشارہ کر دینا سمجھنا توجہ نال، زکات دا حکم ہے اولاد واسطے نہیں، صدقے دا حکم کیتا ہے اپنی اولاد واسطے نہیں، خیرات دا حکم کیتا ہے فرمایا میری نسل نوں نہ دیا جے، آپے جی ونڈ ونڈ لیا جے، اینا حیا کریا جے اے نسل میری ہے، اے نسل ہے اینا حیا کریا جے، کیونکہ اِلَّا الْمَوَدَّةَ فِي الْقُرْبَى اجر نہیں، بس چھوٹی چھوٹی گل ہے، اجر نہیں، اے امت دی ضرورت ہے، اجر نہیں ہے، نسل رسول، خاندان رسول، اولاد رسول تو ضرورت ہے۔ حضور نے فرمایا میری اہل بیت کی مثال ہے جی میں کشتی نوح علیہ السلام ہے، کشتی نوح علیہ السلام کا تعارف ہے وے بڑی سوکھی سوکھی گل کرنا پیا میں، بہ جے تے جانور حیوان تے نجس کتا بھی تر جائے
ना बवे तो पुत्र भी रुड़ जाए। समझ आई जे कि कोई ना? हाजी होवे, नमाजी होवे, कातल की गल देगा आए दे तज्जत शराक कवाबीन चाश्तरी पढ़दा होवे, इत्थे नहीं उथे मक्के जाके पढ़े। अगर दिल च बुग़्ज़े अहले बैत है ओदा खात्मा ईमान ते नहीं होना, ईमान ते खात्मा ओदा होना है जिहड़ा आले नबी औलाद अली दा नौकर होके मरेगा। ये फिर मैं चला जाऊंगा इस्तिदलाल ते अकायद शुरू हो जाएंगे। अज मेरा ये नहीं, वापस आ जाना, वरना ये गल्लां ते ना मुक्कण वालियां ने। सैयद आदि है, चलो एक और छोटी जी कर देना। पाकिस्तान का मतलब क्या? इल्लल्लाह मुहम्मद रसूलुल्लाह। इस्लामी जमहूरिया पाकिस्तान वो पाकिस्तान है जिथे सदात वास्ते कोई कानून नहीं। आपने तवज्जो नहीं दी भाई। अगर महकमा ज़कात है वो शहीदां वास्ते तो नहीं ना। शायद मैं अपने कुतुब खाने चों और न सुनिया जी अज मेरी तकरीर, मैं कोई औखी औखी गल इस्तिदलाल नहीं कर लगा। अज सुनते रहते हो, मैं किहड़ा पहली बार आया, मैंने पता ही नहीं मुरीद के किन्नी बार आया। एक नवाए वक्त ते डायरी आउंदी सी, मीम शीन दी डायरी इंज करके सी। वो पता कि सी? मियां मोहम्मद शफी दी। ਜਿਹੜੇ ਬੰਦੇ ਤੁਸੀਂ ਇਸ ਥੋੜੀ ਜੀ ਤਾਰੀਖ ਨੂੰ ਜਾਣਦੇ ਹੋ ਉਹ ਮੇਰੀ ਬਾਤ ਸਮਝਣਗੇ, ਦੂਜਿਆਂ ਨੂੰ ਮੈਂ ਸਮਝਾ ਦੇਣਾ। ਉਹਨਾਂ ਇੱਕ ਤਨਜ਼ੀਮ ਬਣਾਈ ਸੀ ਲਾਹੌਰ ਦੀ ਸਤ੍ਹਾ ਤੇ, ਉਹਦੇ ਜੋ ਜ਼ਕਾਤ ਵਗੈਰਾ ਫਿਤਰਾਨੇ ਇਕੱਠੇ ਕਰਦੇ ਸਨ ਤੇ ਪਤਾ ਲੱਗਦਾ ਸੀ ਕਿ ਕੋਈ ਯਤੀਮ ਹੈ, ਕੋਈ ਬੇਵਾ ਹੈ, ਕੋਈ ਬੇਸਹਾਰਾ ਹੈ, ਉਹਨਾਂ ਦੀ ਉਹ ਖਿਦਮਤ ਕਰਦੇ ਸਨ। ਮੀਆਂ ਮੁਹੰਮਦ ਸ਼ਫੀ ਸਾਹਿਬ ਮਰਹੂਮ ਲਿਖਦੇ ਨੇ कि सानू पता लगा भाटी के अंदर कोई घर है, उत्थे बीबी है जिदे 2-3 छोटे छोटे बच्चे ने, तो उहदे बच्चे यतीम ने, बेवा हो गई है। असी कुछ रकम कुछ पैसे उत्थे भेजे। मेरा देखो अगों हल्की जी आवाज आई पर्दे दे अंदर, कौन है? उन्हें आखा जी मैनू मियाँ साहब ने भेजे आ, मियाँ मोहम्मद शफी साहब ने इस तंजीम के हवाले नाल असीं आए हाँ। सानू पता लगा है कि बीबी तुसी बेवा हो, तुहाडे बच्चे भी ने, वो यतीम ने, असी कुछ पैसे लैके तुहाडे कोल आए हाँ इस तंजीम के तहत तुहाडी खिदमत करन। ते उस सैयदादी ने एक जवाब दिता। उन्हें आखे आने वाले भाई तेरी मेहरबानी ते मियाँ साहब का भी शुक्रिया, तुसीं मैनू याद किया है। तुहानू ये ते पता लग गया मैं सैयदादी हाँ, तुहानू ये ते पता लगा है, तुहानू ये ते पता लगा मैं बेवा हाँ, तुहानू ये ते पता लगा कि मेरे बच्चे यतीम ने, तुहानू किसे ये नहीं दसिया मैं ज़हरा दी धी हाँ। तुहानू ये नहीं किसे दसिया। ए जिहड़ी ज़कात ते खैरात ते फितराने तुसां इकट्ठे कीते न, ये मेरे जद्दे अमजद मेरे उबाउ दाज मेरे ते हराम कीते ने, लै जाओ। वो नमींदा उस तंजीम का जाके यही गल जाके मियाँ मोहम्मद शफी नूं दसदा है मरूम नूं। है लै मैनूं दे पैसे। मियाँ साहब कहते ने मैं आप गया, मैं भी दरवाजे ते हथ मारिया, फिर आवाज आई। उन्हें आख्या जी मैं मियाँ मोहम्मद शफी हाँ। उन्हें आख्या मियाँ जी मेहरबानी, अगे तुहाडा एक बंदा आया सी, उन्होंने मैं जवाब दिता तो दसिया नहीं सी। बीबी की फरमाया ज़कात खैरात ये तुहानू पता लग गया, पहला ये पता करो मैं हाँ कौन? मैं सैयदादी हाँ, मैं जे चंदा नहीं लेना। मियाँ साहब दे दिल ते असर होया, उहदे बूहे च डिग पे, म्यूं अस्पताल लै गए, ड्रिप लगी, होश आई। मियाँ साहब ने किसे पूछया मियाँ साहब तुहानू की होया? ते मियाँ मोहम्मद शफी उस बेड ते अस्पताल च रो पिया। उन्हें आख्या इत्थे कोई एमएनए बनता है, कोई एमपी बनता है, कोई वजीर बनता है, कोई मशीर बनता है, इकतदार चाहता है, सदर वजीर खानदान पार्टी धड़े नू नवाजदा है। मैं डिग्गा इस वास्ते हाँ
خدا دی خدائی دیا بادشاہ وا مختارے کل ہو کے یہ ساریاں سہولتاں امت نو دتیاں نہیں اولاد واسطے نہیں قیامت کوئی بہنا والے بچیاں واسطے کر کے گیا ہے جی بس اتنا حیا کریا جے نسل رسول ہے تو میں واپس آنا وہ سیدزادی بیوہ ہو گئی بچے نے یتیم صدقہ زکات لینا نہیں انہیں پتہ لگا کہ فلاں جگہ اس شہر سے رئیس سے امیر آدمی ہے میں اتھے جانے انہیں پردہ لیا پردہ کیتا برخہ سی چادر سی بچے نال دوپہر لگی انہیں جا کے اس امیر آدمی مسلمان دا دروازہ کھڑکایا وہ خود ہی آ گیا کون ہے دولت دا نشہ انہیں کہا بھائی تو مسلمان ہے تو میں سیدزادی ہاں تو میں یتیم ہاں تو کلمہ پڑھے ہے تو سانو کوئی دے ساڑے کر فقہ ہے دیکھو جدو نصیب سڑے ہون ایک جملہ میں ساری زندگی اسٹیج تے آنا تے اج بھی آکھ دینا شاید تانوں کسے نوں یاد ہوئے اس ویلے تو بچو اس وقت تو بچو میں تسی سارے کہ جدو بندے نوں پتہ بھی نہیں لگدا تے او دا تیلا نہیں رہ جاندا اس وقت تو بچو انہیں کہا بھائی تو مسلمان ہے میں سیدزادی ہاں میرے بچے نے ساڈے گھر فاقہ ہے ٹھا کر کے بوا بند کیتا ہے جاؤ میں آ جائیں تیرے کول کڑی دلیل ہے اینی گل کیتی بی بی پیچھے پرتی ایک میں پڑھے ہے کہ اگ پوجن والے دا گھر سی ایک میں پڑھے کہ یہودی دا سی بہرحال کوئی بھی سی انج کہہ لو غیر مسلم سی وہ دی دیوار دے سائے تھلے تے وہ کھڑکی جو ویندا سی پیا وہ آندا بی بی ادھر آ جاؤ میں بھی چیز چھوڑے یا خاصل بیان کرنا پیا رات ہوئی نہ تیو رئیس ستا کہ ویندہ کی یہ جنت ہے محالے نے بڑے خوشبوئے کہ دروازے اگے سرکار کھلوتے ہیں صلی اللہ پڑھیا کرو صلی اللہ علیہ وآلہ وسلم غلام چل اندر مسلمان چل وہ بھی آ گیا آپ نے فرمایا پیچھے ہٹ آندے حضور میں بھی تے مسلمان ہاں میں تے کو کڑی دلیل ہے انی گل ہوئی تے اکھ کھل رون لگ پیا روئے پٹے دعائی پائے گھر دے اٹھے تیاں پتر بیوی سارے کی ہوئے انہاں کیا میرا تیلا نہیں رہا ہونا سائیاں میں نے پوچھ لیا میں سیدزادی نے پوچھیا سی سرکار میں نے پوچھ لیا انہاں کیا رو پٹنا سویرے جاواں گے کہ لباں گے کونے کو منت ترلا کراں گے معاف کر دیں گے سرکار دی بارگاہ چ حاضری دیواں گے معاف کرے باہر نکلیا تو وہ جڑا پڑوسی سی نا غیر مسلم دنیا آ رہی ہے جا رہی ہے آ رہی ہے جا رہی ہے بڑی وہ خیرات کردا پیا لوگ کھاندے نے پے کھڑدے نے پے اگاں گیا تے ویکھیا وہ بچے اتھے بیٹھے وہ جا کے آندہ ہے ان من دے دے نا تسی جو آندہ نہیں آندہ میں مسلمان ہاں تو غیر مسلم ہے آندہ کہ چپ کر میں نو غیر مسلم نہ تھی جدو سائیاں تینو ڈکیا سی نا میں وہ تو کوڑو لنگ دا سفیا کہ میں نو امام الانبیاء نے کلمہ پڑھایا دبا ہو جا ان گل کہ میں تنو اس بات سنائی ہے سمر کاندی ایک سیدزادی انہوں پوچھیا گیا کہ سرکار ناراض ہو گئے سرکار ناراض ہو گئے فرمایا چلا جا دیکھو کی دلیل ہے کہ جنہیں منیا سی انہوں حضور نے خواب کلمہ پڑھایا تے سینے نہ لایا تے جنت اندر داخل کیتا اے 6-7 صدیاں بعد دی گل ہے کربلا چ زہرا دی تیسی جدوں جی
حضور دی نسل، حضور دے بچے، حضور دے موڈیاں تے چڑھن والے مولا حسین سجدے لمبے خطبہ چھوڑے جدن پانی بند ہویا ہے، تیر چلے نے، تلواراں چلیاں نے، برچھیاں چلیاں نے، خنجر مارے نے، نسل رسول اولاد رسول بے کفن بے گور جنہاں دے چولے فرشتے جلاندے نے، ادو سرکار نو کنی کو تکلیف ہوئی ہوئے گی. آندے نے کلمہ پڑھ دے سن اجے بھی امید رکھ دے نے اسی حضور دی امت اٹھاں گے. نائی جے کر من دے بیت رسولی پانی بند نہ کرتے ہو انجام یہودیہ جو دے گا. یزید دے نال ہون گے قیامت تک جڑے یزید دی حمایت کرن گے، حسین دے چڈے تھلے ہون گے جڑے حسین دے نوکر بن کے زندگی بسر کر دے گا. سمجھ آئی کہ کوئی نہ؟ دیکھیے ایک مسئلہ سن لو پھر میں واقعات نا واقعاتی بیان کر پہ کرنا. اے فتوے دی بات کر لگا. سید ہوئے شرط ہوئے نہ خارجی ہوئے نہ رافضی ہوئے نہ ناسبی ہوئے، شرط او دی بیدبی بھی حرام عمل ہے. فتاوہ رضویہ اعلیٰ حضرت عظیم البرکت مجدد دین و ملت مولانا شام درزہ بریلوی رحم. باقی رہی کفر اسلام دی گل. اگر کوئی نیت کر لے، یہ پوچھو علماء نو فتوہ ہے کہ نہیں، اکابری نے لکھیا کہ نہیں، اگر کوئی نیت کر لے کہ خون رسول ہے نسل رسول ہے، میں یہ دی توہین اس واسطے کر لگا اے امام الانبیاء دا خاندان تے نسل ہے، اس نیت تے توہین کرے گا تے کافر ہو جائے گا. ہن یزید نو کافر کہنا تے میں انج کفر دی توہین سمجھنا ہوں. یزید صرف کفر دی گل کر دیو پہ اوہ انہوں تے کافر کہنا کفر دی توہین ہے، انہوں کتا کہنا کتے دی توہین ہے. ایک عام سید دے حقوقے نے تے مولا حسین دا کی کنے کو حقوق نے تے کنہ کو مقام ہوئے گا. کچھ سمجھ آئی جا کہ نہیں؟ ہون اگے آؤ. ہائے محرم شریف کا چند نظر آؤں ہے پوری دنیا تے ہر سال اگے نالوں کئی گنا زیادہ، 2 گنا 10 گنا 20 گنا نہیں، کئی گنا زیادہ ذکر امام علی مقام دیا محفلوں دیا لوگ بیان کر لیں. ہر سال زیادہ ہوتا ہے کہ تھوڑا ہوتا ہے جی؟ وہ دی وجہ ہے کہ جنوں کسے یزید دی شمشیر خنجر نیزے تلوارہ ختم نہیں کر سکیاں، کسے مولوی دی تحریر کی ختم کرے گی. اس بات سے واقف ہیں زمانے والے، زندہ ہے محمد کے گرانے والے، مٹ گئے مٹتے ہیں مٹ جائیں گے آخر، حسین تیرا نام مٹانے والے. ایک صدی بولے مگر یاد رکھے آجے حضور دی امت کو اٹھے گا جیڑا الا المودۃ فی القربات عمل کرے گا. یہ تہاڈی ضرورت ہے، اس تو بغیر تہاڈا گزارا نہیں. یہ مسائل شروع ہو جان گے، آج میں نہیں بیان کرنا چاہتا. ایک سیدزادی 7-8 صدیاں تو بعد پریشان ہوئے کہ حضور صلی اللہ علیہ وسلم میں چلا جاتے تو کی دلیل ہے. میں نے نہیں سمجھ آئی یزیدیاں کیڑی امید تے بیٹھے ہوئے نے. سنو میں عرض کیتا ہے کہ پوری دنیا تے شہدائے کربلا
مولا حسین دا ذکر ہوندا ہے پیا، ہوندا رہنا ہے۔ کتاباں لکھتے رہنے، لوگ لکھتے رہن گے۔ یاد رکھیا جے جو تھے ہویا ہے نہ کسے لکھیا ہے نہ کسے بیان کیتا ہے۔ شاید آپ کو سمجھ آئی ہے یا نہیں آئی؟ نہ کسے لکھیا نہ کوئی بیان کر سکے گا، کیوں؟ لفظ ہی کوئی نہیں۔ تو نہیں پتا پرا نہ کی تعلق ہوندا ہے، پرا کنا کو پیار ہوندا ہے؟ تو نہیں پتا بیٹا کنا کو پیارا لگتا ہے؟ تو نہیں پتا تیاں نو رب پتر دے کہنے تیاں وس گئیاں پڑھیویں کنے کو پیارے جے؟ تو نہیں پتا بھتیجے کنے کو پیارے لگتے ہیں؟ پھر برا چلے جان تو بھتیجے ہی سامنے ہون۔ اللہ دی قسم بڑے پیارے لگتے ہیں۔ پھر بیٹیاں جیسا رشتہ، بہن جیسا رشتہ، یہ سارے رشتے کربلا چ موجود سن کے نہیں؟ تے انج بے کفن بے گور پے ہوئے سن۔ یہ شہادت ہوئے ابن عباس رضی اللہ تعالیٰ عنہ او حضرت ام سلمہ رضی اللہ تعالیٰ عنہ روایتاں اور بھی ہیں، میں ایک کوئی بیان کر دینا، تسی اندازہ لا لیا جے کہ نبی کریم صلی اللہ علیہ وآلہ وسلم کتنے دکھی ہوئے۔ وہ آپ نے جو فرمایا کہ اے مٹی سام لو، اے شہید ہوئے گا، آپ ادھر ہوئے نے جدو امام علی مقام بے کفن بے گور کربلاج پہ ہوئے سن۔ ادھر حضور کی کیفیت کو بھی کتاباں موجود ہے۔ حضرت ابن عباس فرماندے میں مدینہ المنورہ ستا ہویا، میں نبی پاک صلی اللہ علیہ وسلم دی زیارت ہوئی۔ خواباں دی بڑی قسماں نے جتھے میں بحث نہیں کرنا چاہتا، پر یاد رکھیا جے ایک خواب سچی ہے وہ جھوٹی نہیں ہو سکتی جنہوں خواب اندر حضور دی زیارت ہو جائے۔ تے پھر خواب ایکن وال بھی حضرت ابن عباس سن، آپ فرماتے ہیں میں نبی کریم صلی اللہ علیہ وآلہ وسلم دی زیارت ہوئی، ایویں حضرت ام سلمہ فرماتی ہیں میں بھی زیارت ہوئی کہ میں ویکھیا کہ نبی کریم صلی اللہ علیہ وآلہ وسلم رو رہے نے، آپ دی اکھاں چوں آنسو جاری نے، انہیں آنسو نے کہ داڑھی مبارک بھی آنسو نے، آپ دے لباس تے بھی آنسو نے۔ میں اتھے مٹی دا ذکر ہے مگر میں میری زمیر تے جھوٹ نہیں اس مٹی کی وضاحت کراں، بس انہی کہہ دینا کربلا مٹی جیڑی ہے نبی پاک دے جسم پاک تے وینا کہہ دینا، لباس تے بھی مٹی پئی ہوئی ہے، آپ رو رہے نے کہ آپ مسلم انج رو رہے نے جی میں بلک کے ہوکے نہ بندہ روندہ ہے۔ میرے تیرے آقا نبی کریم صلی اللہ علیہ وسلم روندے نے پائے، اوے جے غازی لمین شہید حضور دے نا تو جان قربان کرے تے میاں والی دی جیل اندر کرم ہو سکتا ہے، کربلا دے اندر تے نواسہ رسول آرام پیا کردہ سی۔ میرے تیرے آقا امام الانبیاء سید الانبیاء ختم نبوت تاجدار صلی اللہ علیہ وآلہ وسلم رو رہے نے، انج رو رہے نے، ہوکے لیلہ رو رہے نے، جسم مبارک تے مٹی ہے، لباس مبارک تے مٹی ہے، بس احتیاط نہیں لفظ بولاں گا، آپ ہی آنسو جاری نے، کپڑیاں تے مٹی ہے اور زمین اور جڑی قمیض ہے وہ آنسوان تارے، داڑھی مبارک بھی آنسو نظر ہوندے نے پائے، ہاتھ برتن ہے وہ دے خون ہے۔ ابن عباس فرماندے نے میں رون لگ پیا، میں سرکار دے قدم پھڑے، از کی دی کملی والیا کیوں رون دے ہو پائے، انج ہوکیاں نہ رون دے ہو پائے، کیوں رون دے ہو پائے، اے مٹی کتھوں پہ گئی، اے خون کدا ہے، تے آپ نے فرمایا او ابن عباس اے مٹی کربلا دیئے، اے مٹی کربلا دیئے، اے خون شہداء کربلا دائے، میرے حسین دا خون ہے، میرے بچے بے کفن بے گور پے ہوئے نے، میں کربلا چو آیا ہاں، اپنے بچیاں دیاں لاشاں ویکھ کے آیا ہاں، انہاں نو اپنے نال پیار کر کے آیا ہاں، میں انہاں نو ویکھ کے آیا ہاں۔ آج تقدیر دا فیصلہ سی، میرے پتر نے کمال کر دیتی ہے، میں دعاواں کردہ رہیا
انہیں عمل کر دیتا. یہ مشکل کشا دی مشکل کشائی ہے جڑی ثابت قدمی اللہ دے فضل تو بعد اے زہرا دیاں دعاواں نے رنگ لایا. میرا حسین ڈولیا نہیں, پتر قرآن گئے نے ڈولیا نہیں, پتیجے پرا گئے نے ڈولیا نہیں, پین دی چھوڑی اجڑی ہے ڈولیا نہیں, رفقا دیاں لاشاں نے. پر میرا حسین جدو آخری بار گھوڑے ٹوٹ گیا ہے, زخمی زخم سن. میں کربلا مجوساں. حضرت ابن عباس فرماندے نے جدو میری اکھ کھلی تے میں پریشان ہاں. جدو مدینہ المنورہ حضرت امام علی مقام دی شہادت دی خبر آئی, اے اوہی ویلا سی جدو سو حضور نو روندیاں ویکھیا سی. ہن پتہ لگا جے کربلا وچ کی ہویا. پریاں پریاں نے کتاباں, نہ مننے واسطے کوئی دلیل نہیں. کوئی بندہ فوت ہو جائے, کوئی قتل ہو جائے, کوئی شہید ہو جائے, لگ دے روندے نے, گھر والے روندے نے, بہنا پرا روندے نے, کنبا قبیلہ نو روندا ہے, یار سجنا نے ساڈا یار چلا گیا. اللہ دی عزت دی قسمیں کربلا والے پیر جدو شہید ہوئے نے, پرندے روئے نے, حیوان روئے نے, جن روئے نے, جن روئے نے. میں تے بھی کہاں گا پورا دیاں چیخاں نکل گئیاں, عرش مولا ہل گیا, نبی تڑپ گئے, علی تڑپ گئے. میں تے کہاں گا جنت دے محل اندر سیدہ سلام اللہ علیہ اپنی ماں خدیجہ الکبریٰ دی گود اندر سر رکھ کے روندیاں اڑ گیا. پورا تذیت واسطے نہیں ہوئے, پھٹ گئے جگر پہاڑاں دے. کربل دا میدان ڈرونا, کربل دا میدان ڈرونا, اتوں کھوپ ہنیری رینے, لاشاں نظر پیاں ہر پاسے, وچ لاش امام حسین. جنہ دے رون دی آواز کتاباں چاہتا ہے خون ڈگیا. جیڑا پتھر چکدے نے تھلے خون ہے, جیڑا برتن چکدے نے تھلے خون ہے. وہ خون دا قطرہ جدے کپڑے تے پہ گیا, کپڑا پھٹ گیا ہے, رنگ مٹھا نہیں ہویا. پرندے روئے نے, درخت روئے نے. دیکھو میں کی کہہ رہا ہوں, یہ چھوٹے چھوٹے دو اشارے کر دینا. نہ منواتے میں کوئی دلیل نہیں. اگر یہ ویکھنا ہوتی ہے سمادہ ہے, میں کتابیں مستند دکھا سکنا. ایک یہودی دا بغیچہ مدینہ المنورہ دے بالکل آبادی دے نال, وہ دی بچی نو کوڑ دی بیماری ہے. انہیں بغیچے چ رکھے ہے, چھوٹی جی بچی نو علاج کلا رہا ہے, کیونکہ وہ دا جیویں پانی وگدا ہے زخم آتے نے جدے نال لگ جائے انہوں بیماری لگ جاندی ہے. اتھے علاج پہ کردا ہے. وہ اندے میں گھر آیا, کوئی چیز لین آیا. جدو میں بغیچے وال گیا تے میں ویکھیا بغیچے تو باہر میری بچی کھلوتی ہوئی ہے. میں حیران ہو گیا, میری بچی نہیں, ویسے کوئی شکل ملتی ہوئے گی, لباس بھی ہوئی ہے. قریب گیا تو وہ میری بچی سی. زخم کوئی نہیں, بلکہ زخم ٹھیک ہو جان تے نشان رہندے نے, زخماں دا نشان بھی کوئی نہیں. تانوں پتہ ہے تھی کنی کو پیاری ہوندی. انہیں اپنے یہودی نے تھی نو چکیا, انہیں کہا بیٹی کیڑا حکیم آیا ہے, کیڑا طبیب آیا ہے, ایک کیڑا سیانا آیا ہے, ایک کیڑا سپیشل آیا. انہیں کہا بابا کوئی نہیں آیا. ایک پرندہ ساڑھے بگیچے جا کے بیٹھا ہے, وہ آکے انج بولے ہے. میں محسوس کیتا ہے تے روندہ پیا, یہ تے کرلاندہ پیا, یہ تے ڈھاواں مار دے پیا, تے کوکا مار کے روندہ پیا. میرے بابا میرے کلوں برداشت نہیں ہویا. وہ ظالمہ تواڈے نالوں جانور چنگے, حیوان چنگے, جڑے امام علی مقام دے مقام نو سمجھ دے رہے. بابا وہ انج رویا, میں برداشت نہیں کر سکی. حالانکہ میرے زخم چھلے گئے, میں آہستہ اس تھلے گئی, اس بوٹے دے پودے دے تھلے گئیاں. انہیں پر چھنڈے نے, چند قطرے خون دے میرے جسم تے ڈگے نے. میں ویکھیا میرا جسم ٹھیک ہون لگ پیا ہے, میں مرن لگ پیاں, میرا جسم ٹھیک ہو گیا ہے. انہیں بچی نو چکیا کہ آندھا وہ پرندہ چلا تے نہیں گیا. آندھی نہیں بابا ایتھے ہی بیٹھا ہے. وہ تھلے جا کے آندھا او پرندیا ایڈیاں شفاؤں والا خون کدا ہی. یہ میں بڑے بڑے طبیباں حکیماں کول گیا, بڑا پریشان رہا.
اس خون نال میری بچی نو شفا ہو گئی ہے تے نشان بھی نہیں رہا تو کتھوں آیا ہے یہ خون کی دائی مرید کے والے پرندہ بولیا پریشانی ہونا وہ دا کرم ہوئے تے پتھر بھی بول دے نے تے لکڑاں بھی بول دیا نے یہ تے جاندار چیز ہے انہیں آکھا میں کربلا چوں آیا وہاں سانو پرندیاں دی اطلاع ملی کہ خون رسول نسل رسول اولاد رسول مولا علی دا پتر انسان نبی پاک کیونکہ سرکار پرندیاں درندیاں دے بھی رسول ہیں لقد جاءکم کم وچ سب نے سانو پتہ لگا سی گئے ہیں اسی برکت واسطے یہ خون اپنے پرانال رکھ لے آئے اسی مدینہ پاک حضور دی بارگاہ جاضری دینا ہے تذیت کرنا ہے وہ یہودی آندا ہے وہ جڑا دی لاڈلی بیٹی دا پتر ہے انہیں کہ ہاں ہوئی ہے مولا علی دا پتر ہو رہے ہاں وہ کر گیا اپنی دوویں بیویاں تے بچے سارے لے کے آ گیا کہ درخت دے تھلے کھلو کے آندا ہے او پرندیا میں ہمیں بھلا رہا ہاں یہودیت دا میرا مذہب سی اج مینوں پتہ لگ گیا ہے جدے دوترے دا مقام ہے نانے دا کی مقام ہوئے گا تو گواہ ہو جا اج اسی حسین دے نانے دا کلمہ پڑھ کے مسلمان ہو گئے ہاں دین استو حسین دین استو حسین اے شہادت ہوئے سیرت دیا کتابہ جے کہ نام دا معبد اے معبد ہوئے کہ سجیار غار مصطفیٰ زینت دربار مصطفیٰ پروانہ شمع رسالت افضل البشر بعد الانبیاء بالاتفاق بالتحقیق خلیفۃ بلا فصل اور تیرے میرے آقا امام الانبیاء سید الانبیاء ختم نبوت دے تاجدار جدو سفر کر رہے سن تے پہاڑاں دے اندر ایک ڈیرا آ گیا ایک خوہ آ گیا ایک گھر آ گیا سرکار نے فرمایا ابو بکر صدیق پتہ کر کوئی دودھ مل جے پین نو گرمی دا موسم ہے پہاڑی سفر ہے حضرت ابو بکر صدیق رضی اللہ تعالیٰ تشریف لے گئے ویکھیا ایک وڈیری جی مائی بیٹھی معبد انہاں کہ آپ نے فرمایا سی مسافر ہاں سانو دودھ چاہیے ہے وہ بی جواب دیتا ہوئے مسافر میں کو تے دودھ کوئی نہیں رات دن کافی گزر گیا تو چو لیا ورت لیا ہے باقی جڑے جانور نے چگن واسطے گئے نے ساڑھے گھر دے جڑے مرد نے چگن واسطے گئے نے بچے کسے کام تے گئے نے میں کلی گھر ہاں حضرت صدیق اکبر نے تیان ماریا تو ایک بکری بجی سی واہ صدیق اکبر تیرے عقیدے تو صدقے جاواں صدیق اکبر دا نام لے کے تجارت کرنے والے آؤ عقیدہ بھی سنا آپ نے فرمایا بی بی او بکری اوانی بکری لاغرے اجڑنا ٹور بھی نہیں سکتی کمزور ہے پھنڈر ہے نہ سوئی ہے نہ سون والی ہے اس واسطے بجی ہے ورنہ یہ بھی چگن جاندی حضرت صدیق اکبر نے فرمایا بی بی اجازت دینا تیرا کام ہے یہ کل دودھ لینا ساڈا کام ہے کچھ ہی کہہ دیا یہ عقیدہ ہوتا کچھ نہیں کر سکتا پھر میں بات شروع کروں گا چھوڑ دینا بس انہاں کہہ دینا جڑا انہاں دی عقیدے والے ویکھو آج میں اور کوئی بات نہیں کرنا چاہنا مزمل شاہ صاحب کہندے سن اگے بھی ایسا تو شہادت رہ گئی سی تے انہاں شہزادیاں بھی اج نہیں کیتی تے میں کوئی ترجمہ کوئی استدلال کوئی ترجمانی نہیں کیتی آج سنی جاؤ ذرا ایک دو بات سن کے پھر میں کربلا وچ کھڑنا ہے تانوں دسنا وہ شام کی سی مابا باندھی میں حیران ہو گئی اس مسافر کی گل سن کے پھنڈر بے نہ سوئی ہے نہ سون والی ہے وہ آندھی ہے اگر اتنے کو دودھ لے سکتے ہو تو لے لو بی بی مابا جاندی ہے میں کیا ہے پھر پوچھنا والا بکری دے کول آئے گا تو میں ویکھاں گا کی کردا مگر وہ بکری والے یا واپس گیا ہے آیا کلا سی آئے دو نے بڑی ادب تے احترام نہ پیچھے پیچھے لگا ہوندا ہے تے جڑا اگے سی نا میں جدوں ویکھیا دے متھے تے نور دیاں لاٹاں پیاں نکلدیاں سن ایڈا سونا میں دنیا تے نہیں ویکھیا
औदरा हुसन की बात कर दी है बीबी की वेखी है मौलवी गुलाम सूल दी ज़बान तर्जमा कर देना आंदी है की वे ते मैं ते विंदी रह गई मैं ते विंदी रह गई अखां विच कुदरती सुर में दी सादे जे लफ्ज़ ने उसने मुस्तफा दी बात है कोई बुढ़ा बीमार कट के कोई चुप नहीं करेगा सारे पढ़नगे अखां विच कुदरती सुर में दी जोर नहीं लाए बच्चियां नींद आ गई तेनों अखां विच कुदरती सुर में दी अखां विच कुदरती सुर में दी तारी खिच पांदी दिलां नूं जिवें कटारी खिच पांदी दिलां नूं जी थके बैठे हो खिच पांदी दिलां नूं जी उदे दंद जिवें चंबे दियां कलियां उदे राम चूरा खलियां जे दुलेखा जे जुलेखा ओनू वेख लैंदी न पिछे हजरत यूसुफ दे पैंदी तेरे जिक्र तो सदके कोई जुल्फां वल्लैल कोई जुल्फां मदनी दी कोई जुल्फां मेरे माये दिया जुल्फां मेरे माये दिया सुनो तवज्जो नाल कोई जुल्फां हाय वे कोई जुल्फां माया तेरियां ओदे हाथ विच कोई तलवार भी नहीं ओदा खाली जांदा
ہتھ وچ کوئی تلوار بھی نہیں او دے میرے مایا تے دس کی اجاز نظر وچ تیری تیرے ہاتھ وچ کوئی تلوار بھی نہیں تیرا خالی جانا بھی نہیں زلفاں میرے مایا کوئی زلفاں وے مایا تیریاں زلفاں چھلے وے چھلے واللیل کوڑیاں سیاہ زلفاں دے سدیاں نہیں حامیم دے کنڈڑ وے تیریاں زلفاں چھلے وے چھلے چلے میرے آوے مدنی مایا کوئی زلفاں چھلے وے چھلے سارا جگ سونا مدنی تو تھلے تین مرہ کہہ دیو سارا جگ سونا اے مننے سارا جگ سونا مدنی تو اگے اگے وے میں ویندی رہ گئی وہ نیڑے آیا میری بکری اٹھ کے کھلو گئی انہیں رحمت والا ہاتھ رکھیا پہلے شفا ملی صحت ملی جوانی آ گئی دودھ بھی آ گیا بی بی لیا برتن سارے برتن فل پھر اجازت لے کے پیتا برتن مک گئے نہیں دودھ نہیں مکا ٹر گئے گھر دا مالک آیا دوجا مال بھی آیا اے بکری کون ہے انہیں آکھیا بکری ہوئی ہے انہیں آکھیا برتن دو دے اے دینے انہیں آکھیا اے دے ولنویک بس ایک سونا آیا ہے دو کڑیاں رکی آئے درو دیوار بھی روندے لے بیتو ماہی لنگی اچھا بولو یار مختصر پیزوں کی بات آگی لے لے انہاں کہ وہ پھر سارا ٹبر مگر گئے کلمہ پڑیا مسلمان ہو گئے او دی ایک پہنی دا نا یا نوار امی محبت دی پہن دا نا انہاں دعوت کی سرکار دی سرکار تشریف لے آئے خلاصہ سنو وہ دے ذوق دی بات آگی تو میں کیا حسین پاک دی ذات خوش ہو جائے گی سرکار نے آ کے ہاتھ مبارک دھوتے کھانا شروع کیتا کھانا تناول کر کے حضور نے پھر ہاتھ مبارک دھوتے کرلی کیتی جتھے آپ نے اپنے منہ مبارک دا پانی سٹیا نا سویرے ویکھیا نکا جیا پودا پیدا ہو گیا انہیں آکھے مٹی ہوئے جگہ ہوئے جتنی حضور نے کلی مبارک کیتی انہوں نے محفوظ کر لیا وہ پورا جا ایک بوٹا بن گیا پورا جا درخت کہہ لو وہ دی کمال برکت سی کہ کوئی بھی بیماری آڑا وہ دا پھڑ کے پتہ کھاندہ سی نا انہوں شفا مل جاندی سی دور دور چرچا ہویا لوگ کاندے رہے
دن انہوں نے صبح سی اٹھے تے ویکھے وہ پتے جھڑ گئے. یہ کی ہوا ہے؟ یکدم سارے پتے جھڑ گئے. پتہ لگا نبی پاک صلی اللہ علیہ وسلم دا وصال ہو گیا. پھر لوگ آندے سن سک لا لیندے سن, کوئی چھوٹی جی لکڑی پل لیندے سن. ایک ویلا آیا وہ ساریاں شاخاں ٹان ڈگ پہ سک کے ڈگ پہ. ہن کی ہویا؟ مولا علی شہید فرماندے نے ایک دلی رات اٹھے تے وہ ڈگا پیا سک گیا سی. سانو یقین ہو گیا کوئی ایسا واقعہ رونما ہوا. چند دن بعد پتہ لگی کہ خون رسول اہل بیت کربلا شہید ہو گئے. ہے جی شہادت امام علی. پرندے درخت پتھر کہ حضور دی تے اولاد سی. اور کتابہ چاہتا ہے 5-7 دن طریقی چھا گئی. ایک تے نیرہ ہوتا ہے نا, ایک ہوتا ہے سرخی مائے لوگ. اجوے ہون بھی نا دن ڈوب دیا تے تھلے اسمان سرخ ہوتا ہے. اکابرین بزرگاں نے دین لکھیا ہے شہادت حسین تو پہلا یہ سرخی کوئی نہیں سی. ہن دسو اتھے کچھ ہویا ہے کون بیان کرے گا؟ یہ تو چھوٹے چھوٹے لفظ میں شروع کر لگا. میرے امام عالی مقام نے جامع شہادت نوش کیتا. کتاباں جاندا ہے یزیدی کتیاں نے اپنی فتح نال خوشی کی تھی. اسی فاتح ہو گئے معاذ اللہ. اچھلے کودے انہاں جویں پنجابی کہندے ہو پنگڑے شنگڑے مارے. سیدزادیاں خیمے دے اندر نے. خدا واسطے میری بات غور نہ سن لینا اور سچی گل تو سنان لگا. جننے بھی بار شہید ہوئے نے اللہ دی عزت دی قسمیں کوئی سیدزادی پرا واسطے, بھتیجے واسطے, باپ واسطے, چاچے واسطے خیمیاں چوں باہر نہیں آئی. میں سیدہ سن تکلیف ہوں گی اگ لاؤ نہ کتاباں جنہ تو ہی نہیں آلے بیٹھے. کتاباں تو بہت کچھ لکھے ہے مگر میں نہیں ماندا انہاں کتاباں نو جدے سیدہ سلام اللہ علیہ تیاں دی توہین ہے. میں نہیں ماندا انہاں روایتاں نو جتے سید دیکھو صحیح ہے کون او دیاں تیاں او دیاں بہو او دیاں پوتیاں جدے سر دا وال چن سورج نہیں ویکھیا, جس کا آنچل نہ دیکھا میں ہوں میں, جدے بوئے تے سید الملائکہ اجازت منگدا ہے, جدے بوئے تے ملک الموت کہندا ہے میں عربی ہاں. منن والے ہو حیا کرو. سید زادیاں دا ذکر انج نہیں کریدا. میں تو لفظ بھی اپنی میری غیرت ہی گوارا نہیں کر دی. وہ الفاظ میں اپنی زبان تے لے آواں جو تسی بیان کر دینے. اللہ ہدایت عطا فرمائے یہ کہہ سکنا. اے غور کرو او دیاں تیاں جدے موٹے نال کرامن کاتبین کوئی نہیں, جدی روح بھی فرشتے قبض نہیں کیتی رب نے آپ کیتی ہوئی ہے. سب روایتاں جھوٹیاں جدے توہین اہل بیت ہے. سچی گل یہی ہے وہ لفظ نہیں میں زبان پہ لینا چاہتا. جے امام علی مقام نے شجاعت علی نو حیدر قرار دا پتر ہوندا قدا کیتا ہے. علی پاک دی شجاعت نو داغدار نہیں نہ کیتا. اللہ دی عزت دی قسم زہرا پاک سلام اللہ علیہ دی تھی نے ماں دی چادر تطہیر نو داغ نہیں لگن دیتا. ورنہ تے گلی چ بچے لڑن ماں بیبیاں باہر آ جاندیاں نے. خدا دی قسم سیدزادیاں باہر نہیں آئیں. جدو آئیاں نے وہ میں بیان کرن لگا. جدو آئیاں نے وہ میں بیان میں ایک گل روایت سنا دینا جڑیاں بے شمار کتاباں چے اور سارے نو مندے بھی نے. اگر اس روایت نو سمجھ جاؤ تے باقی جڑیاں تسی بے ادبیاں کر دے ہو کدی بیان نہ کرو. انہاں خوشی کیتی سیدزادیاں اندر ہوندیاں نے پئیاں. امام زین العابدین علیہ السلام دروازے کے کھڑے نے. ایک کری للکرا ماریا نے پڑھ لو. سید کھلوتا ہے اور کہ خبردار ہوئے
رب دی رضا من کے آئے ہیں، مجبور ہو کے نہیں بیٹھے، برباد ہو جو کے جڑا کے آیا۔ اللہ دی عزت دی قسم کسی نے جرت ہی یار سوچو تے صحیح، ہاتھ ہنج کرے تے ہاتھ سکھ جائے، اکھ ویک ویک کے بری نال تے انا ہو جائے، قدم چکے تے پورا وجود ڈڈ ہو جائے۔ جیڑا اللہ ابراہیم علیہ السلام دی عزت دی حفاظت کر سکتا ہے، وہ حبیب اللہ سید نصاریاں نبیاں دے نبی تے رسولاں دے رسول دیاں بچیاں دی حفاظت نہیں کر سکتا۔ توجہ تے کرو۔ اللہ دی عزت دی قسم دعوت کرنے والے نے مقام حسین دا نہیں پتا، پتا میں نو ہی انہا کوئی نہیں، کیونکہ مقام یہ ڈال ہے۔ لوگاں دے علم کی تخیل تصور تو بھی بار ہے، مرید کے حوالے اور لفظ ساری زندگی یاد رکھیا جائے۔ میرے امام علی مقام، میرے مولا حسین اور میرے مولا حسین دی بہن سیدہ سلام اللہ علیہ صبر و رضا دے، سنو صبر و رضا دے اس درجے تے کھلوتے نے جدی اگے درجے کوئی نہیں۔ آپ حضرات رو کک سمجھنے ہی میں کیا گیا، یہ اس تھان تے کھلوتے نے جدی اگے درجے کوئی نہیں۔ انہاں دا مقام خدا جانے یا خدا دا رسول جانے۔ تینو تے اپنی ہوش نہیں، تو مقام حسین کی سید زادیاں دا ذکر کی کرنا ہے، تو تے بیت بھی کرنا ہے، چلے آ کیا کسی عام تھی دا ذکر نہیں کر سکتی ہو؟ کہ میں زہرہ دی تھی دا ذکر کر دے ہو کہ میں تسی نقشے بندے تو انہوں حیاء نہیں آگا۔ اللہ تو انہوں سمجھن دی توفیق عطا فرمائے۔ یہ عام بھی آنا کوئی یہ اس درجے دیا دیا جتنے کے درجے کوئی نہیں۔ اونٹ پھڑیا سادات دا اونٹ ہے، گل توجہ نہ سن لو۔ اونٹ کنہ دا پھڑیا سیداں دا، جویں کٹا وچھا ذبح کر دیو نا، یزیدیاں نے ذبح کیتا، گوشت بنایا، پکایا، روٹی پک گئی، اکھاؤ کھائیے، نہ وچ ہڈی سی نہ بوٹی سی، کڑوا خون سی، کتاباں ایک نہیں دو نہیں جنی آنکھ میں بکانا، مستند کڑوا خونے۔ میں تو انہوں ایک دعوت فکر دے رہے ہیں، جس اللہ دی یہ غیرت گوارا نہیں کر دی کہ اے صدات تے سید زادیاں جتے بیٹھیاں نے اس اونٹ دا گوشت بھی اس پلید دے منہ نہ جائے، میں تیریاں باقی گلنا کیویں مان لاواں؟ سمجھ آئی تے بولو نا۔ ہاں 10,000 روپیہ لیا یزیدیاں، 10,000 روپیہ امام علی مقام دی زیارت دا۔ خدا دی قسم کتاباں پڑھو، پیسے ونڈن لگے، پادری کڑو لیا، عیسائی کڑو، وہ مسلمان بھی ہو گیا سی، وہ ونڈن لگے تو وہ پیسے نہیں سن، وہ ٹھیکریاں بن گئی۔ اجے بھی تو انہوں سمجھ نہیں ہوندہ سید آزادیاں دا مقام کی ہے۔ پھر ادھر مقام ایک کو میدان کربلا دے اندر کوئی دنیا دی روایت تو انہوں نہیں ملے گی کہ اس ماحول اندر بھی انہوں دی نماز قضا ہو گئی ہو۔ بیدیاں پاک اندر پڑھ دیا رہی ہیں، سید نے بار پڑھی ہے بلکہ جو اچھلے کودنے فتح دے نعرے مارے نے۔ امام زین العابدین علیہ السلام نے تیمم کر کے تے قبلے وال منہ کر کے آواز دیتی ہے، اللہ اکبر اللہ اکبر۔ اچھی نہ بولے آجے، پتہ لگ گیا قرآن والے نے، رحمان والے نے، حق والے نے، اسلام والے نے، یہ باطل ہے، یہ جھوٹے نے، یہ قذاب نے، یہ بے ایمان نے، انہوں نے ایمان رتی ہوں دیتی ہے، ظلم نہ کر دے۔ میرے امام علی مقام دے پیارے بیٹے امام زین العابدین علیہ السلام فرماندے نے، میں دروازے کے کھڑے ہوں، عصر پڑھیے، مغرب پڑھیے، عشاء پڑھیے، بی بی پاک اندر نے، میں دلاسے دے رہا ہوں، آپ میں باہر کھلوتا ہوں، کدی اندر بھی چلا جانا۔ میں ویکھیا تے یزیدی سپاہی آ گئے، انہاں خیمے نوں گھیرے اندر لے لیا۔ میں فرمایا کی چاہندے ہونا؟ انہاں کیا سانوں آرڈر ہے
رات اسی پہرے دینا تسی نس نہ جاؤ. میرے امام زین العابدین علیہ السلام فرماندے نے او بے ایمانو وہ تہاڈی عقل کم نہیں کردی ساڈیاں سواریاں تہاڈے قبضے اندر ہے میرے کو تے کوئی سامان بھی نہیں تے نالے میں کلا نہیں میرے نال 2 سال دا بھرا بھی ہے امام باقر علیہ السلام میرے نال چھٹیاں بہناں بھی نے میری ماں بھی ہے میری پھپھو بھی ہے رفقا دیاں بیبیاں دے بچیاں بھی نے میں انہاں نوں لے کے رات نوں کتھے جاواں گا مگر انہاں بے ایماناں دے کوئی اثر نہ ہویا کھلوتے رہے ایستا چلے گئے امام زین العابدین کلے کھڑے رہے فرماندے نے میں ایویں نہیں روندا رہیا میں ایویں نہیں روندا رہیا مسلمانوں ایک میت گھر پئی ہوے اس بھرا نوں پوچھ اس بیٹے نوں پوچھ ان پوچھ گھر اس کی کفیت ہوندی ہے تسی واقف ہوتے میں واقف ہاں ایک کربلا دے اندر 72 لاشاں پیاں ایتھے امام زین العابدین دیاں ویراں دیاں بھی لاشاں نے تے چاچیاں دیاں بھی لاشاں نے تے پھپھی دے پتراں دیاں بھی لاشاں نے رفقا دیاں بھی لاشاں نے تے چاچیاں دے بھی لاشاں نے تے باپ دی بھی لاش پئی ہوئی ہے تے اندر بیبیاں روندیاں نے پیاں بہن بھی روندی ہے پئی پھپھی دا کوئی حال نہیں ماں دا کوئی حال نہیں فرماندے نے قرآن پڑھنا پیا تے چکر لانا پیا کدی اکبر نو وینا کدی اصغر نو وینا کدی چاچیاں ل وینا کدی خیمیاں وال آنا تے مینوں آواز آندی ہے سیدہ دے اندر آئی تے میں ویکھیا میری نکی جی بہن تڑپدی ہے پئی میری نکی جی بہن تڑپدی ہے پئی سیدہ سکینہ تڑپدی ہے پئی آندی ہے مینوں خیمیاں تو باہر لے جاؤ مینوں خیمیاں تو باہر لے جاؤ میں اپنے ویراں نال پیار کرنا ہے میں اپنے باپ نال پیار کرنا ہے میں اپنے چاچے عباس نال پیار کرنا ہے میں قاسم دی زیارت کرنی ہے لوکو گھر میت پئی ہوئے بھرا دی تساں ویکھیا ہے یہ خوشی غمی موت ہر گھر اندر ہے مینوں بھی پتہ ہے تانوں بھی پتہ ہے میت پئی ہوئے وہ بہناں منجی چھڈ کے نہیں جاندیاں تھیاں منجی چھڈ کے نہیں جاندیاں باقی بیبیاں گھر دے کم بھی کردیاں نے گھر والے مہماناں دا اہتمام بھی کردے نے قبر دا اہتمام بھی ہوندا ہے اوے روٹی دا کوڑے وٹے دا اہتمام بھی ہوندا ہے پر تھیاں بہناں نہ کچھ کھاندیاں نے نہ کچھ پیندیاں نے وہ تے منجی دا دوالا نہیں چھڈ دیاں لوکی کمی کاری بھی لگدے نے چپ کر کے گلاں بھی کردے نے بہن کدی ویر دیاں گلاں کردی ہے پیو مر گیا سی میں میرے ویرا کدی محسوس نہیں ہون دتا لے میرے نال پیار کرنے والی میرے ماپے بھی کوئی نہیں بہناں گلاں کردیاں نے میرا ویر انج ہوندا سی وہ تیاں کدی ہاتھ چمدیاں نے کدی کفن وچوں باپ دا چہرہ چمدیاں نے اگر ماں جیوندی ہوئے کوئی حال نہیں ہوندا لوکو جدو منجی چکی جائے نال لمک جاندیاں نے پتہ ہوندا انہیں دوبارہ نہیں آنا اے ایک لاش ہے انہاں سیدزادیاں دا کی ذکر کراں بھی امام زین العابدین فرماندے نے کسے بندے کیا حضرت یعقوب علیہ السلام بڑے روئے پتر دی جدائی اندر حضور تسی بھی بڑے روندے ہو فرمایا انہاں دا یوسف تے لب گیا سی میں تے سارے کربلا چھڈ کے آیا ہوں امام زین العابدین فرماتے نے میں نہیں ساری زندگی روندا رہا وہ رات مینوں رواندی رہی ہے کدی کسے نوں دلاسے دیندا واں کدی خیمے تو بعد پیرے لانا واں وہ رات ٹلی کوفی یزیدی سارے ٹر گئے ایک ہلکی جی آواز آئی زین العابدین جی پھپھو فرمایا حکم کرو آپ فرماندیاں وے ویکھ کے آ کوئی یزیدی سپاہی تے نہیں پھردا پیا میں دساں ہن نکلیاں نہیں امام زین العابدین فرماندے نے ہے تے کوئی نہیں پر میں چکر لا انہاں کوئی سپاہی پھردا نہ ہوئے کوئی ابن زیادہ سپاہی کوئی یزیدی پھردا نہ ہوئے امام زین العابدین دور دور چکر لا کے آئے نے خیمے دے دروازے تے آخر عرض کردے نے پھپھو کوئی نہیں بی بی پاک نے چادر دی بکل ماری ہے کہ فرماندیے نے نہیں آؤ شہیدان دی زیارت کر آئیے مسلمانوں بیبیاں نے بکلا ماریاں
اگے امام زین العابدین نے بیبیاں دیاں سجاری نے ہچکیاں بجیاں ہوئیاں نے میدان کربلا ول ٹر پیاں نے کربل دا میدان ڈرونا کربل دا میدان ڈرونا اتو کپ ہنیری رینے لاشاں نظر پیاں ہر پاسے وچ لاش امام حسین ایک بی بی اتے لاش تے بیٹھی روندی تے بے چین آزم درد غماں دی ماری اتے سخی حسین دی پینے رات پئی تریکی چھائی جدو سوں گئی کل خدائی جدو سوں گئی کل خدائی بی بی پاک خیمیاں وچوں نکلی چواں پاسے نظر اٹھائی آدم ذات نہ نظری آیا بی بی واللاشاں دے آئی فرماندے نے امام زین العابدین پھپھو ایک جگہ بہ جا میں تیرے پتر انہوں محمد تیری چولی چ رکھاں گا انہوں نے کٹ کے سینے نہ لائیں انہوں نے پیار کری بی بی پاک فرماندیاں وے زین العابدین وے میں ضرور ملاں گی میں انہوں دی ماں میرے پتر نے میں اپنی جھولی چ پاواں گی پیار کراں گی پر مینوں ویر حسین کو لے جا مینوں پہلا اپنے ویر حسین کو لے جا امام چپ کر گئے نے دو تین قدم چل کے اندر پھپھو تینوں سب تو زیادہ علی اکبر پیارا میں تینوں علی اکبر کو لے جانا فرمایا وے اکبر بڑا پیارا پر میں تینوں آکھیا مینوں میرے ویر کو لے جا پہنا والے توجہ کرے آجے بیمار ہو جائیے پہنا نو روٹی نہیں لنگ دی پہنا کلیاں بہ کے روندیاں نے جنہاں دے ماپے نہ ہون تسی جان دے اللہ دی عزت دی قسمیں پہنا گھٹے لگ کے روندیاں نے آندیاں نے یا اللہ میرے ویر نو کچھ نہ ہووے ساڑھے کل تے ہی ہے پینا نو پتر ایڈے نہیں پیارے لگ دے جنہیں ویر پیارے لگ دے وے پینا روٹی نہیں کھان دیا پینا اٹھ روندیا جنہاں دے ویر وہ بیماری ہو جان وہ مسلیاں دے روندیاں نے تسی بھی جان دے ہو وہ بھی جاننا اپنے دکھ لگا کے پینا نو گل نہ لائی دے نہیں چلیاں ہو گئی ہو مینوں کچھ بھی نہیں دے پینا جو بلی یہ رشتہ بڑا نازک جائے یہ گلاں تاں کری دیا میں ساڑھے ذہن کوئی بات آ جائے لفظ کوئی نہیں یہ پہن ہوئے جدے ماپے کوئی نہیں جدے پتر بھی ٹر گئے جدے ویر بھی ٹر گئے جدے شیراں ورگے بھتیجیاں دیاں لاشاں دے ٹکرے ہو گئے گھوڑے دوڑے نے او بیوی آندھی ہے میں ویر دی لاش سے جانا ہے سید رو کے سید رو کے اندر پپو تو ویکھ نہیں سکے گی وے کیوں نہیں ممیو دی پیڑا ممی پاگو چپڑیاں پپو بڑیا پر جو تھے نیریاں چلیاں تینوں پتہ نہیں تیرے ویر نال کی ہویا ہے دو چار قدم چل کے سید پھپھی دے قدماں دے ڈگ پیا
اے پتر کی ہوئی پپو بہ جا تیرا ویر حسین آرام پیا کر دئی او بین بے زیارت کرن گئی ہے بین اپنے ویدیاں ظلمہ صاحب کرن گئی ہے جدو نیرے چات ماریا وے سر نال کوئی نہیں لوکا حسین زینب پاک سلام اللہ علیہ دی برادہ سر نال کوئی نہیں ہاتھ لاندی ہے کدے تلوار نے بچی ہے کدے جسم دے وچ خنجراں دے پھٹ لیں کدے تیراں نے سوراخ کیتے لیں بی بی ڈک پئی ویر دے جپا مار کے آندی ہے وے دوست میرے سر کوئی نہ دیوی ویرا وے میرے حسین ویرا میں کی کراں پردیسنا مدینہ طیبہ دور اے لانا رب انصاف کرے گا اینا بہن زیارت بھی نہیں کرن دیتی اور ساڈیاں بہناں بھراواں نوں ویندیاں نے اے سیدہ دی اتے بھرا دے ڈگی ہوئی ہے اوے لوکاں دا دل گھبرائے لوگ بھج کے پانی لیاوندے لے سیدہ دی ویر دے ڈگی دل گھبرا گیا انہاں کول پانی بھی کوئی نہیں میرے مولا میری تے مجال نہیں اے تیریاں قدرتاں تو ہی جان لائیں سیدہ ہے میری پھپھو نو کی ہویا نکے نکے بچے چیخاں مار دے لینی سیدہ دی ہوش کر سید تڑپ دے پھوپھی دے پیر بڑھ دے جدوں سید تڑپیا پھوپھی نے چوڑی چپایا بھتیجے نو اے تیری پھوپھی مر جائے انج نہ کر میرا کلیجہ پھٹ دئی پیا اجے پھوپھی سنبھلی نہیں امام دی دھیان پہ آئے امام دی ماں حسین دے قدم پہ چم دیئے بی بی شہر بانو قدمان دے نال لگیے آندھی حسین میں اجڑ گئی میرا سہاگ گیا میری کی زندگی ہے اس دلہن دی جدا سہاگ اجڑ جائے حسین ٹر گیا میرا بادشاہ ٹر گیا حسین میں نے کوئی پاسا نظر نہیں ہوندہ لوکاں دیاں دیاں اجڑ دیا لیں پیکے ہوندے رہے ماپے ہوندے رہے میں حسین میرے ماپے بھی کوئی نہیں ماں باپ مر جان پرا روندے ہوندے نے پین اجڑ گئی ہے حسین میرا پرا بھی کوئی نہیں کدھر جاواں گی لوکاں دیاں جد اجڑن دیاں ٹر جاندیاں نے پیکے میں اجڑی کس پاسے جاواں نہ سورے رہ نہ پیکے میں اجڑی کس پاسے جاواں میں اجڑی جنہاں نو کسی نو بھیناں دا دکھ لگا اس بھرا نو پوچھ میں کی آنا پیا میں اجڑی کس پاسے جاواں نہ زورے رہنا پیکے میں اجڑی وہ عرشِ مولا ہل گیا لوگوں کربلا جدو سیدہ دیاں پیاں دیاں لاشاں دی زیارت پیاں کر دیا نے نبی تڑپ گئے علی تڑپ گئے مسلمانوں کیڑی کیڑی روایت بیان کرا ویکھیا سیدہ سغرا سیدہ سکینہ نظر نہیں ہوندیاں پیاں
رات دی طریقی اندر فرمایا نہیں سکینہ کچھے 4 سال دی تھی حسین دی امام دا پتر پھر پریشان ہویا میری بہن نو لبو حالات بڑے عجیب نے 4 سال دی میری بہن میرے باپ حسین نے مینوں بڑا پک کیتا سی اینو یتیمی دا احساس نہ ہون دئی یہ تے میرے نال سوندی تیاں والے ہو تیاں بڑا پیار کر دیاں نے باپ نال فرمایا میری بہن کتھے وے نہیں سکینہ کتھے وے بی بیاں لبن لگ پئیاں اوے ویکھیا کی ایک جگہ بہ کے سیدہ دی سلام اللہ علیہ ننیا ننیا تھانا ریت پئی پھول دیئے کربلا دے میدان چ ہاتھ نہ ریت پئی نیکی پئی کرنی ہے فرمایا میں اصغر لبنی ہوں پئی میں اپنا چھوٹا ویر لبنی ہوں پئی میں انہوں چکنا ہے آئے آئے میں ادھنال پیار کرنا ہے اور چھوٹے جی علی اصغر دی لاش لبی گلا پھٹیا ہویا ہے نکا جیا پھل کملایا ہے سیدہ دی ویر نو چوک کے آندی ہے میں نو چاچے اے عباس کو لے جاؤ مسلمانوں کی بیان کراؤ تھے اوے ماں دی گود ہووے ننے انہوں محمدیاں لاشوں تلواراں نالوں چھوٹے قد سوئے سینیاں چ نیزے وجے ماں دی گود اندر آئے جدو رکھے جفا مار کے بی بی پاک رویاں وے میرے او بچیو اے جدو ماما رومن پتر دلاسے دیندے نے اے میری ایک آواز تے ہون والے ہو بولو مسلمانوں کمب گئی خدائی جدو بچے لے کے علی اکبر دی لاش تے بی بی گئی تے ویکھیا جگر دے ٹکرے بھی باہر آئے نے اکبر دے ٹکرے کٹھے کر کے چوڑی چپا کے آندھیے وفادار بھتیجیا بولتے صحیح وفادار بھتیجیا بولتے صحیح میں چملا زلف زنجیر تیری مینوں اپنے پتر نہیں یاد رہنے اکبر بھولنی نہیں تصویر تیری سیدہ دیاں رو رہیاں نے سیدہ سکینہ علی اصغر دی لاش اوے چاچے عباس دے سینے لگ دیے چاچا نہ تو آیوں نہ اصغر ریا پھر آندیے اکبر دی لاش سے فرما دیا نے اٹھے میری بچھڑی ہوئی بہن دیا ویرا میری بچھڑی ہوئی بہن دیا ویرا وہ تیرا انتظار کر دی ہوئے گی تینوں ڈیک دی ہوئے گی وہ تیرے راہ ویندی ہوئے گی آندی ہوئے گی سب پردیسی وطنی آئے تمہیں اکبر موڑ مہارا سب پردیسی وطنی آئے تمہیں اکبر موڑ مہارا وعدہ کر کے امبڑی جایا لین نیاؤں سارا تیرا تاں وچ فراق تیرے دے میں رو رو کراں پکاراں رات پوے تے لب دی پھر دی تینوں وچ مزاراں بیبیاں لاشاں نال پیار کر رہیاں نے ایک پاسے کفیت کیڑی کیڑی گل کراں سرگی دا تارا نکلیا مولا حسین دی بہن نے چادر دی بکل ماری چمے اپنے ویر دے جسم نوں تے آواز دتی اٹھ پو ساریاں بی بی اجے نیرا ہے
کوئی سپاہی باہر نہیں، سارے کتے ستے ہوئے نے۔ فرمایا نہیں آ جو خیمیاں وال کتے تہجد نفل قضا نہ ہو جان۔ کوئی لفظ ہیں میں کسی منجی نہیں چکن دیں دیا، انج چھڑ کے واپس آئیاں۔ یقین کرو لوگو، اندر آ کے نفل پڑھیں، سید باہر پڑھیں، دنیا دے کتے ستے رہے، سید نے فجر دی پھر نماز پڑھی، بی بی اندر پڑھیاں جے سورج نکلے آئے، یزیدی سپاہی پھر آ گئے، آپ نو کو بند کیتا ہے۔ اس تو اگے کو واقعہ شروع کران پھر رات مک جانی ہے، زندگی مک جانی ہے۔ انہاں مسافران سفر کیویں کیتے، ابن زیاد کو پہنچے، پھر یزید کو پہنچے، لمبیاں گلان۔ میرا ارادہ سی کوئی زیادہ لمبی چوڑی بات نہیں، ایک واقعے تو توجہ دلا کے میں بیان کر دیا۔ لا علم اس کوئی غلطی ہوئی اللہ معاف فرمائے۔ یاد رکھیا جائے جن نے نجات چاند دینا میں رب میں نو بخش دے لے۔ آخری ایک بات میری سن لو، تقریر ختم ہو گئی ہے، اے ضروری بات سن لو۔ حضور دی کسے نسبت دی بیعت بھی نہ کریا نہ، حضور دے والدین اصحاب ازواج نہیں، وہ انہوں دے مقام بڑے اچھے نے۔ سانو اے سبق دیتا گیا تجھ سے در، در سے سگ، سگ سے نسبت مجھ کو، میرے گلے میں بھی ہے دور کا ڈورا تیرا۔ بدنصیب لوگ نے جڑے اے جیاں وعدہ کر کے لوگوں لڑان دے، حضور دی ہر نسبت و سلام، یہ تے نسل رسول ہے۔ نمبر 2، پھر دین وال غور کرو، فرائض کٹ لو، سارا دین حقوق العباد ہے۔ اللہ رحیم تے کریم تے غفور رحیم میں معاف فرمائے، مگر حقوق العباد انہاں چر معاف نہیں ہونے جنہ چر جدی کیتی ہے، جنہ چر انہیں معاف نہ کیتا۔ شہید دے سارے گناہ معاف نہیں، مگر اگر کوئی ایسا عمل پھر نہیں کردہ ہے، اگر حقوق العباد دین ہے، یہ تواڈے میرے حقوق نے تے کربلا والیاں پیران دے کنے کو ہون گے۔ ان چیزاں دا خیال رکھ کے زندگی بسر کرو کہ لج پالن دے لڑ لگیاں، پھر انشاءاللہ دنیا تے بھی اچھی زندگی ہوئے گی، قبر اور سچ بھی زندگی اچھی ہوئے گی۔ اللہ قبول فرمائے۔ اللہم صلی علی سیدنا